السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ اور طبیعت صحت ٹھیک ہے بھائی؟ کیا حال ہے مہر وسیم صاحب؟ شکر اللہ دا۔ اور بھائی جان؟ بیٹھو جی بچے تھوڑے۔ اور بھائی بیٹھو، بیٹھو، بیٹھو۔ شکر ہے جی۔ شکر ہے جی، بیٹھو جی۔ ادھر آ جاؤ بھائی جان۔ ماشاءاللہ بھائی جان، رائے اکرام صاحب کہ بڑے دوروں اسی آئے ہاں چل تے۔ مہر وسیم صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ہاں جی، شکر ہے بھائی جان، اللہ دا کرم ہے۔ ہن تہاڈے کھانے پانی دا انتظام کریے جی۔ جی مہربانی ہے، گھر تک کھا پی آئے ہاں تے باقی انشاءاللہ تہاڈے نال تھوڑی جہی گل بات کرنی ہے تے بعد ٹھیک ہے، آپاں گل بات کرنے آں، شام دا کھانا تہاڈا بنانا ہے۔ جی انشاءاللہ ضرور۔ چھوٹے جا، کرے آ کھانے پینے دے انتظام۔ رائے صاحب کہ اپنے بڑا کہ زمیناں دا کاروبار ہے۔ ہاں جی، ٹھیکے ٹھوکے تے بھاویں بندیاں کول لے تے دینا، میری اپنی وی ہے جی۔ میں ایہہ ٹھیکے ٹھوکے تے بندیاں نوں، کوئی بھائی آ جاوے تے لے دینا۔ نہیں رائے صاحب، آپاں نوں نا تھوڑی زمین چاہیدی ہے۔ ایہہ 8 کلے آپاں خریدنی ہے۔ اچھا جی، زمین ہے کئی قسماں دی، تہانوں کیہڑے قسم دی چاہیدی جی؟ ہاں جی، تے آپاں زمین چاہیدی ہے کیہڑی نا چنگی جمدی ہووے، سیم سوم نہ ہووے تے تقریباً اچھی ہووے تے ڈگی ڈگی وی لگی ہوئی ہووے۔ جی سارا کجھ انتظام ہویا ہویا ملسی، کیونکہ اپنے قسم دے ٹھیکہ بھوئیں دے نال ہوندا جی، اوہ جیہڑی بھوئیں نا چنگی چنگی فصل فصل ہوندی پکاویں، اوہ تھوڑی جہی مہنگی ملے گی۔ ہاں جی۔ خرچہ ہووے گا، لیکن زمین اس وچ فائدہ ملے گا تہانوں جی۔ ڈگی ڈگی لگی ہوئی ہے، آپاں گل بات مکا لینی آ پیسے پا دی، ٹھیکے پا دی، فیر تہانوں جی زمین چیک کرا دینا، وچ ڈگی لگی ہوئی ہے، سارا انتظام ہے۔ اچھا، تے نہری پانی وی ہے اندر۔ ایہہ اپنا نہری پانی کنے گھنٹے ایتھے پیچ ہو جاندا کلے نوں؟ جی، نہری پانی تاں اسی جی پچھاں ساڈے رہ جاندا، اوہ اسی ویچ دینے ہونے آں۔ صحیح۔ تے ڈگی دا ہی لا دینے آں، اوہ پیسے لے کے اوہدے ڈگی لئی دے دیندے نے۔ اچھا اچھا، اپنی مثلاً اپنی ذاتی سارا کجھ اوہناں دا لگا ہویا ہے کہ کسے ولوں چلاندے نے اوہ؟ جی، اوہ لگا ہویا تے اوہناں دا کسے دا ہی ہے جی۔ اوہ توں ڈگی سمجھ وچ ہی ہے بھئی پیسہ لامے تے جتھوں لامے پانی آونا ہے تے جی 2 گھنٹے چ ہونا، اوہ نال دی ڈگی ہے، 1.5 گھنٹے چ کلا ہو جاندا۔ اچھا اچھا، صحیح ہے۔ مثلاً کوئی اوہنوں خرابی وغیرہ، کوئی زمین نوں گڈیے، اوہ نہ ہووے لوکی گھاٹا پوے، اسی کتھوں چل تے آئے۔ نہیں نہیں جی، آپاں جی، آپاں ٹھیکے دی آپاں بناونی کشت۔ کوئی زمین وچ خراب کم نکل آوے یا فصل نہ ہوندی ہووے، آپاں قسطاں دینیاں ہوندیاں نے، آپاں کوئی پیسے کٹھے نہیں اوہناں نوں دے دیندے ٹھیکے دے۔ صحیح گل ہے۔ آپاں اوہدے وچوں جتھے ویکھیا بھئی نہیں، میرے تاں سامنے ہوئی ہوئی زمین اوتھے جی۔ ہاں جی، ہاں جی۔ فصل کڈھدے بندے اوتھے، اج تائیں ایہہ کم نہیں۔ تو مول کالی ساں تہانوں زمین وی وکھا دیواں جی، بھئی ڈگی لگی ہوئی، چوہا چیک کر۔ آہ ڈگی لگی ہوئی جی، ویکھ لو، آہ ڈگی۔ ایہہ 1.5 گھنٹے پانی ہے، آہ جی تہانوں فصل دکھا دیواں، چل چیک کرا۔ جتھے فصل ہوئی، اپنی زمین ہے، تے آہ چیک کر، اتھے کماد گڈے ہویا جی، آہ جوار گڈی ہوئی ہے، سدا بہار، اوہ 12 مہینے 30 دن اوتھے ہوندی ہے جی۔ کلا ہے جی، آہ ہو گیا جی۔ اب کلے دے وچ آہ کنک گڈی کھڑی ہے۔ ارے وسیم سیال صاحب جی، کلا آہ ہے جی، ایندے وچ کنک گڈی ہوئی ہے۔ ایہہ چیک تسی کر لو، ایہہ وی ویکھ لو کنک کیڈی سوہنی ایتھے جمی ہوئی ہے۔ آہ ویکھ لو، کوئی ایتھے کوئی پاڑا یا کوئی نگے تہانوں آ رہیا ہے۔ آہ ویکھ لو ایتھے داڑا، آہ کئی اک کلا ایہہ ہے جی۔ اگے آ جاؤ، تہانوں اتھوں چیک کرا دینا۔ اگے زمین آہ 8 کلے سدھی لین ہی ہے جی، 8 کلیاں دی۔ آہ کنک بیجی ہوئی ہے، آہ سروں دے پٹھے تہاڈے سامنے ہن، ویکھ لو کیسی زمین ہوئی ہوئی ہے۔ اے رائے صاحب، اے اپنا کوئی ایندے پہلے ٹھیکیدار آیا ہووے، کوئی اوہنے گل بات کیتی ہووے کہ غلط ہووے یا صحیح نہیں کہ؟ نہیں جی، اگے 5 سال ٹھیکیدار رہ کے گیا ہے۔ اچھا۔ ایہہ زمین اوہنوں اللہ کیتا بہت منافع دتا اس توں۔ ماشاءاللہ۔ اوہ جی بڑی تعریف ہے زمین دی ساڈے کول کردا رہیا ہے، آہندا بھئی جی ایہو جہی زمین میں نا کداؤں نہیں لئی جاندی۔ میں کہیا بھئی زمین ہے، ویکھ لے، جیہڑا ہے نا چھوٹا ٹریکٹر ایتھے۔ ہاں جی، ہاں جی۔ 240، اوہ ایہہ زمین واہ نہیں سکدا، بڑی ترکڑی زمین ہے۔ واہ جی۔ اسی وڈے ٹریکٹر توں ایتھے زمین واہندی جی۔ ایہہ جی، ایہہ آپاں نوں اگر مشینری، اک واری آپاں دوروں آئے آں چل تے مشینری نال آیا ہی ہے، تے ایتھے آپاں نوں مشینری وی مل جاسی کہ مشینری کوئی اپنی لیانی پوسی سانوں؟ نہیں نہیں جی، ایتھے سارا کجھ انتظام ملے گا۔ اوتھے تہاڈے ہاتھ تے تیل سڑنا، ایتھے 4 آنے ودھ تہاڈے لگ جاندے۔ ایہہ گل تہاڈی سچی ہے۔ مڑ ایندا مطلب ہے کہ پہلا سیزن جیہڑا پہلا لو ہے نا، ہاں۔ ایہہ اسی گڈوا لینے آں۔ تے باقی کیہڑا اے، او بعد وچ اسی آئے تے نا کھڑی اے، اک واری انہاں دی کھڑوسی۔ ایہہ انہاں دی کھڑی اے جی۔ ایہہ تسی چھیتی کرو، انہاں نوں آکھو جدوں ایہہ مکمل ہو جاوے نا، ہاں۔ تے جنا چھیتی ہو سکے، ایہہ ہن تہاڈے ذمے اے۔ ہاں۔ ایہہ زمین تساں ہن ویکھ لئی اے، چنگی زمین اے۔ آ تہانوں کلہ ڈیڑھ ہور کماد دا وی گڈیا کھڑا اے، اوتھے وی تہانوں آ چیک کرا دیواں کیسا ہویا کھڑا کماد۔ آ گنے مار وسیم سیال صاحب دی ویکھ لو، آ لیبر لائی ہوئی سی ایتھے کل، آ وچوں ایتھوں لے گئے نیں مل دے وچ۔ او پتہ نہیں گڑ کڈھدے کہ بھائی جان، سانوں کی پتہ سی، آ پنجابی جیہے بندے۔ ایتھے مال روانی دا کر تے آ جا سڑکوں ٹرنا۔ ایہہ منشا کے ویچیا وچیا ہونا اے۔ ہاں، ایہہ کماد انہاں ویچیا سی، ایہہ مل آلے لے گئے کوئی فیکٹری جو نہ کہ گڑ گڑ کے پتہ نہیں کی بناندے نیں۔ ایہو جہی زمین اسی ویکھی کھڑے آں نا، مینوں شک اے کہ چنگی اے نا، آپاں نوں بچت دیسی۔ کوئی گلہ شکوہ نہیں ہوندا تہانوں ایہہ زمین دا۔ تسی مہر سیال صاحب جی اتنے دور توں آئے نیں، ایہہ زمین تہانوں گلہ نہیں دیندی۔ مہربانی جی بڑی اے، سانوں توقع آہی کہ رائے صاحب کولوں، سانوں بڑیاں بندیاں آکھیا کہ رائے صاحب کولوں کھری زمین ملسی، کھرا بندہ اے۔ نہیں جی، تیرے دوست کوئی بے ایمانی والی گل ہی کوئی نہیں۔ تے اسی تاں چل تے آئے آں کہ تہاڈے اسی گل تے۔ نہیں، نہیں یار، تسی سیال صاحب جی حیدر دے بھرا تے اس مینوں فون کر دتا بھئی مہر سیال وسیم آ رہے نیں۔ رائے صاحب نوں اساں کیتا۔ ہاں۔ ایویں، ایویں جی، بالکل۔ جی، اس آکھیا بھئی وسیم سیال آ رہے نیں تے چنگی بوئن۔ میں کہا بھئی یار، تیرا بھرا تے ساڈا بھرا، آپاں نوں چنگی زمین لے تے دتا۔ بالکل۔ آ تہاڈے سامنے چیک کر لو، کدے گلہ تہانوں ایہہ زمین دے جاوے۔ گل اے، ویکھ لو فصل کیویں ہوئی کھڑی اے ایہدے وچ۔ آ پٹھے ویکھ لو، کماد ویکھ لو، کنک ویکھ لو۔ تے وچ آ 2-3 سال واسطے لئیسو نا، تے آ پھل بوٹے وچ ویکھ لو، آ امروداں دے بوٹے جی آئے نیں۔ آ پر امب دا ہی کھڑا اے، آ جموں اے۔ ایہہ ساریاں باراں تہاڈیاں ہی ہن 2-3، 1 سال تائیں۔ اسی نا ایہہ صلاح کر لئی اے، کیونکہ میرے نال چھوٹا بھائی اے، تے مڑ ایہناں کول پچھ لئیے۔ نہیں، کم بہت ساریاں دی صلاح نال کر، صحیح آ، تے ساریاں کول پچھ دس تے۔ میاں جی، شے بندہ لوے تے اوہدے کول پچھ دس تے لویندی جی۔ وسیم صاحب، آپاں ہاں جی، ہن تے روٹی پانی کھانے آں۔ آ جاؤ جی۔ چلو جی، چلو، چلو۔ آ جی، آ روٹی لے کے آ گئے ہن۔ چلو جی، روٹی کھائیے۔ ایہہ جی آپاں نا تھوڑے جیہے بچیاں ساتھ گنے گنے وی لے جانے آں۔ یار کوئی نہیں، بھرا تابعدار اے تہاڈے، جتنے گنے تہانوں چاہیدے ہوون، آکھو تاں بھرا دی ساں جی۔ تے سنو، آپاں ساگ سوگ وی بھائی جان اے اپنے کول؟ ساگ بڑا جی، آ پٹھے ویکھو، آ برسیم دے پٹھے کھڑے، ساگ تہانوں کروڑ تے دیساں جی۔ ہاں یار، بچے بڑا شوق۔ بھائی جان، گنے ہونے چاہیدے آ۔ دو دے جاؤ تے تہانوں ایک کھوا دیندے۔ جی۔ آؤ رائے صاحب۔ آئیو، آئیو رائے صاحب۔ آئے بابا بیٹھا جی، ساری ذمہ داری اے میرے تے سٹی ہوئی، آکھیا بھئی توں جنوں دل اے زمین دینی اے تے دے۔ میں آکھیا ٹھیک اے چاچا، ایویں ہی ہوسی، آپاں زمین دیساں چنگے ریٹ نال۔ بہہ چلو جی، ایتھے۔ آ جاؤ بھائی جان۔ آئی صبح۔ آپاں نا۔ او چاچے گل نہیں کرنی، اس آکھیا بھئی ساری پت تیرے تے سٹی ہوئی، جیویں تیرے دل کرے زمین دے۔ بالکل ایویں گل اے جی۔ کیونکہ آپاں بزرگاں گڈی اے پہلے، انہاں نوں پتہ ہوسی اس گل دا کہ بزرگاں کنا کو ایہدے تے محنت کیتی اور کنا کو پھل کٹیا اے۔ ہاں جی، نہیں، آپاں تاں اج کل زمین آپاں نوں تاں کرنی ہی نہیں آندی، اصل گل تاں بزرگاں دی ہوندی اے۔ ہاں جی، اس آکھیا بھئی زمین بڑی چنگی اے، میں آکھیا اپنا یار بھراواں دی۔ بالکل۔ اوہنوں زمین دینی اے، زمین چنگی ہووے۔ چلو اسی نا، میں تھوڑی صلاح کر لواں بھائیے نال وی، تے میں تہانوں دسنا۔ نہیں، نہیں جی، کر لو، میں بابے کول ہی مڑ تائیں پچھ لینا، تسی وی آ جی صلاح کر لو اوتھے۔ تے رائے صاحب، اسی نا انشاءاللہ گھر جانے آں تے بھائیے نال وی کرساں صلاح تے باقی گھر آلیاں نال وی۔ ہاں، ٹھیک اے جی۔ تے تہانوں اسی کال مارنے آں تے ساڈا تساں خیال رکھنا اے بالکل بھائیاں طرح۔ یار، ٹینشن نہیں تے آ کے سمجھ بھرا آں آپاں تیرے، کسے شے دی لوڑ پوے آپاں حاضر آں۔